خدا واسطے میں کہاں گا میڈیکل والوں او میرے بچوں ماسک مہنگے نہ کرو بلکہ تسی کروڑ پتی جے میڈیکل سٹوراں والے فری دینا شروع کر لو دشمن مرے تے خوشی نہ کریے سجنا بھی ٹر جانا اے بیماری ہے اے دے تے میرے ویرا پیسہ نہ کماؤ اے ویرا دنیا چ پوری دنیا دے تے آزمائش ہے اللہ واسطے ماسک نہ مہنگے کرو اللہ واسطے میڈیسن مہنگی نہ کر روزے آمن تے ویرا فروٹ مہنگا کر دینا ہے روزے آمن تے ویرا فروٹ مہنگا کر دینا ہے وہ چلے آجے چینی دا کال پوے چینی مہنگی کر دینا ہے کتے ناج دا کال پوے تے ناجی ناج مہنگی کر دینا ہے کتے جناب عید آوے تے سوٹ دے جتیاں مہنگے کر دینا ہے ٹریننگ والے سوائیاں والے سلائی دا پیسہ ودا دین دے کی بن گیا امت مسلمانوں میرے ویرا تو غرضہ واسطے جی رہے ہیں قرآمانوں علی البر والتقوی ولا تعاونوا علی الاسم والعدوان برائی دے کماں چ تعاون نہیں کرنا نیکی دے کماں چ تعاون کرنا میرے نبی فرماندے نے بیمار نال پیار کرو او دے متھے تے ہاتھ رکھ کے دعا کر بیمار نال پیار کرو او دے کول دعا کرو اللہ بیمار دی دعا رد نہیں کردا اج چلیا کرونا وائرس چلے آئے میں امت مسلمانوں پیغام دواں گا او سخیو نکلو موقع جے اس ٹائم نہ جی ماسک خریدو اور فری تقسیم کرو مسجداں دے اندر فری تقسیم کر درساں دے اندر فری تقسیم کر سمندری دے اندر فری تقسیم کر فیصلہ آباد دے اندر فری تقسیم کر لاہور دے اندر میڈیکل سٹوراں والیاں واسطے اپیل ہے اج کوئی بیمار تو ہی ہو سکدا ہے اے تیرے جوڑے مال ایتھے رہ جانے نے تیرے سٹاک کیتے ایتھے رہ جانے نے تیریاں دوائیاں سٹاک کیتیاں ایتھے رہ جانیاں میں پیغام دواں گا پوری دنیا دے لوگاں کرونا وائرس دے مسئلے تے پوری دنیا دے ملکاں نال تعاون کرو ایک دوسرے دے بازو بنو جدوں قوماں تے مصیبتاں آندیاں نے اسلام نے کیا رل کے او دے مقابلے چ کھڑے ہو جاؤ اللہ کول معافی منگو استغفار کرو اللہ اسی اپنے گناہاں تو معافی منگنے ہاں مالک اسی تیرے ول مڑ دے ہاں استغفار پڑھو کثرت نال بسم اللہ الذی لا یضر ایک میرا وظیفہ پڑھو آنا جی سورت اخلاص پڑھو سورت والناس پڑھو سورت فلق پڑھو قل اعوذ برب الناس پڑھو سورت فلق پڑھو کرونا وائرس دے مسئلے تے قل اعوذ برب الفلق پڑھو قل اعوذ برب الناس قرآن دی آخری سورتاں جو میں پڑھو اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ گھروں نکلو تے دعا پڑھ کے نکلو ایک کرونا وائرس چلے آگ کے دو ڈینگی آیا پھر بھی تو بچ گیا ہو نہ قوم نو خوف زدہ کرو ٹی وی دیاں گلاں تے دھیان مت کرو نہ جی ڈینگی آیا ہو دنیا پھر بھی اج قائم ہے جنہاں دنیا تے جڑی بھی بیماری آئی تو دے سامنے ویکھیا ہے نا علاج بھی اللہ نے بھیجے نے خوف زدہ مت ہو دنیا تے 300 قسم دے سپ نے جنہاں تے 200 سپاں دی قسم ایسی ہے جڑا لڑ جے تے او دا علاج ہی کوئی نہیں پر ویرو تاریخ نے لکھیا ہے سپ لڑن نہ بندے گھٹ مرے نے خوف نہ زیادہ مرے نے کہ مینوں سپ لڑ گیا میں بچنا نہیں خوف بندے نو ویرا وزن گھٹا دیندا ہے کدی میدان عرفات چ ویکھ حاجیاں دا وزن کرو پہلے دن جدن جہاز تے اترن تے جدوں میدان عرفات چ واپس آون پھر وزن کر قسمے بندے عرفات چ اتنا خوف نہ روندے نے کہ وزن گھٹ جاندے 4-5 دن عرفات چ کھان نو دل نہیں کردا اللہ سانو معاف کر دے خوف نال بندے دا وزن کٹ دے اللہم اجرنی من النار اوتھے دعاواں پڑھ دے نے اللہ دوزخ تو بری کر دے اس واسطے کرونا وائرس تے میرا پیغام ہے میڈیا نو بھی کہاں گا اے خوف و ہراس مت پھیلاؤ بلکہ اس مسئلے تے حکومت دا ساتھ دو پوری دنیا دیاں حکومتاں دا ساتھ دو لاگ خدا واسطے اپوزیشن اگے بھی اپیل کراں گا اس بیماری تے سیاست مت کرو بلکہ سندھ حکومت پنجاب حکومت کے پی کے حکومت جناب گلگت بلتستان پنجاب یہ سارا وفاقی ادارے کٹھے ہو کے جس طرح ڈینگی دے خلاف جہاد کی تیوی جہاد کرو لوگوں خوف مت پھیلاؤ اور جمعے چ ذرا کیمرے والے ہاتھ کھڑے کرو اسی ماسک فری تقسیم کران گے
کرو ہاں ذرا ہاتھ وعدہ کرو کہ تھوڑے 10-15-100 لے کے کچھ دے دو طالب علماں نوں لے دو اے بچیاں پڑھ دیاں 150 مولانا بادلی صاحب دے ایتھے لے کے 150 ماسک بھیج دو اوتھے تعلیم القرآن چ کنے بچے پڑھ دو اوتھے بھیج دو مولانا صاحب دے کول اے بچے کنے پڑھ رہے نے میرے بھائیو اے جے کم کرنا لا اور میڈیکل سٹوراں واسطے میں کہاں گا کرونا وائرس تے پیغام ہے حکومت نوں بھی کہاں گا کہ ساری جناب جی اپنی مشینری نوں الرٹ کرو کہ انہاں چھاپے مارے جان میڈیکل سٹوراں تے جیڑا مہنگائی چلیا چائنا نے کمپنیاں نوں کہا ہے کہ ماسک اسی ریٹ چ ویچنے نے تے ساڈی جی قوم ہجے وائرس پھیلیا نہیں تے انہاں نے پہلوں ہی لالا لالا کر دتی دعا کرو اللہ اس بیماری تو محفوظ رکھے ہارے آمین کہو ہرو مہربانی تمہارے زمین پر خدا مہربان کا عرش بری سن لو ذرا دھیان نال میں